بسم اللہ الرحمن الرحیم۔ خالد حسنین خالد، اک ایسا چمکدا ہویا ستارہ جیہڑا اس فانی دنیا توں کوچ کر گیا، مگر اوہناں دی دتی ہوئی عشق دی چنگاری اج وی زندہ ہے۔ ہر دل چ اوہناں دی محبت موجود ہے، جنہاں پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی نعت اس انداز چ پڑھی، اس ڈھنگ چ پڑھی اور اینے سوہنے طریقے دے نال پڑھی کہ اج وی دنیا اوہناں نوں یاد کردی اے، اوہناں دے غم چ روندی اے۔ تے خالد حسنین خالد ہوری پیر کرم شاہ صاحب اوہناں دے مرید خاص سن اور اوہناں دی ایہہ وی خوبی اے کہ اوہناں اک بہت وڈا مدرسہ، جتھے طالب علم قرآن پاک حفظ کردے نیں، اوہ ایسا بوٹا لا گئے نیں کہ جیہڑا قیامت تک اللہ اوہنوں آباد رکھے۔ مگر خالد حسنین خالد ہوراں دی انفرادیت ایہہ سی کہ سرکار دے ثنا خواناں وچ اک ایسا اوہ چہرہ سی کہ جیہنوں ویکھ کے ہر بندے دا دل خوش ہو جاندا سی۔ اوہناں نوں یاد ہر بندہ اپنے اپنے انداز چ کر رہیا ہے، مگر عارف کھڑی میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ دے چند شعراں دے نال میں خالد حسنین خالد ہوراں نوں اس طرح یاد کراں گا۔ میاں صاحب نے فرمایا، ٹر گئے نیں دلدار دلاں دے، وطنوں چک مہاراں، اجڑی بستی نظریں آوے۔ کنڈ دتی جد یاراں، ہو یار جنہاں دے، یار جنہاں دے موت نے مارے، تے اوہ روون کیوں تھوڑا، سب روگاں سر روگ محمد، جس دا نام وچھوڑا۔ ہو لے یار، لے یار حوالے رب دے، ہن پئی اے ہمیش جدائی۔ روون پھل محمد بخشا، روون پھل محمد بخشا، رج نہ شاخ ہنڈائی۔ ہو ٹر گئے یار، ٹر گئے یار محبتاں والے، اتے لے گئے نال ای ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، جائیے کیہڑے پاسے۔ دل نہیں لگدا یار محمد، جائیے کیہڑے پاسے۔ ہو جنہاں عشق نمازاں پڑھیاں تے اوہ کدے نہیں مردے۔ کامل ولیاں دے در اتے تک لے دیوے بلدے۔ تے سید وارث شاہ ہوری فرماندے نیں کہ وارث شاہ اوہ سدا ای جیوندے نیں، وارث شاہ اوہ سدا ای جیوندے نیں، جنہاں کیتیاں نیک کمائیاں نیں۔ میرا مالک خالد حسنین خالد ہوراں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے، ایہناں دے لواحقین نوں صبر جمیل عطا فرمائے اور سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت عطا فرمائے۔